ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ینفقون آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک ذوق دے نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا خاتم النبيين صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وآله وسلم الصلاة معراج المؤمنين قال رسول الله صلى الله عليه وآله وسلم الصلاة معراج الدین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم۔ میرے عزیز دوستو بزرگو، قلندر لاہوری نے فرمایا مسجد تو بنا لی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، مسجد تو بنا لی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی ہے برسوں سے نمازی نہ بن سکا۔ مسجد بنانا، تعمیر کرنا، یہ جذبہ ایمان ہے، لیکن نمازی ہونا یہ شان مسلمان ہے۔ مسلمان اور کافر دے درمیان جو فرق ہے اور فرق واضح کرنے والی چیز ہے وہ نماز ہے۔ اسلام دے ارکان پنج نے، اسلام دے ارکان پنج نے۔ پہلا رکن کہ بندہ اس گل دی گواہی دے وے کہ اللہ تو سوا کوئی بھی عبادت دے لائق نہیں، اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کے رسول ہیں۔ یہ اسلام دا پہلا رکن ہے۔ اسلام دا دوسرا رکن نماز ہے۔ اسلام دا دوسرا رکن نماز ہے، جیڑی کہ کسے حالت بھی معاف نہیں، کسے حالت بھی معاف نہیں، سوائے غشی دی حالت تو، سوائے غشی دی حالت تو، بے ہوشی دی حالت تو۔ اگر بے ہوشی چند لمحے دیئے، چند گھنٹے دیئے، اس بے ہوشی دے وچ ایک نماز قضا ہوئی ہے، دو نمازاں قضا ہوئی ہیں، انہاں دی قضا لازم ہے، انہاں دی قضا لازم ہے۔ جی غشی پنج نمازاں دیئے، غشی پنج نمازاں دیئے اور پنجا نمازاں تک مکمل رہیے، یعنی 24 گھنٹے مکمل بندے تے غشی رہیے، بے ہوشی رہیے، ہوش نہیں آئی، تے انہاں پنجا نمازاں دی قضا پھر او دیتے کوئی نہیں، اور نمازاں دی بھی معافی ہے، انہاں نمازاں دی بھی معافی ہے۔ تو اور کسی حالت وچ بھی نماز معاف نہیں۔ نماز دین دا اہم رکن، نماز دین دا ستون ہے، نماز مومن دی معراج ہے، نماز مومن دی پہچان ہے، نماز آقا نامدار مدینہ دیاں اکھاں دی ٹھنڈک ہے۔ نماز ہر عمل دی قبولیت دے واسطے شرط ہے،
ضروری ہے. ہر عمل دی قبولیت دے واسطے نماز شرط ہے. اگر نماز نہ پڑھدا ہوئے گا، عمل چنگے کرے گا، انہاں عملاں دا انہوں بدلہ دنیا وچ دے دتا جائے گا، آخرت دے وچ او دے او عمل کم نہیں آن گے. آخرت دے اندر بھی اعمال دا وزن بنان واسطے نماز دا حساب پورا ہونا لازم ہے. نماز کا حساب پورا ہونا لازم ہے. نماز اللہ تعالیٰ نے قرآن پاک دے شروع دے وچی ہدایت دا اعلان فرما کے پہلے پاک قرآن دے دیباچے دے وچ اے اعلان کیتا. ہر کتاب تسی اس دا دیباچہ کھولو تو دیباچے دے وچ لکھیا ہوئے دا عرض ناشر. دیباچے دے وچ لکھیا ہوئے گا عرض ناشر. عرض ناشر، عرض ناشر کی ہے؟ وہ کہندا ہے اگر تلفظ دی غلطی ہوئے، اگر زیر زبر دی غلطی ہوئے، شد مد دی غلطی ہوئے، کوئی لفظ دی غلطی ہوئے تے سانو آگاہ کرے آئے. سانو آگاہ کرے آجے، سانو اطلاع کرے آجے تاکہ کمپنی اس دی تصحیح کر لوے، انہوں درست کر لوے، جیڑی غلطی ہے انہوں ٹھیک کر لوے. لیکن رب وحدہ لا شریک مولا نے قرآن پاک دے دیباچے دے وچ دسیا ہی اے وے لا ریب فی، اے دے وچ کوئی شک ہی نہیں، اے دے وچ کوئی غلطی نہیں، اے دے وچ کوئی کمی نہیں، اے دے وچ بیشی نہیں، اے دے وچ کوئی بھی شک نہیں. ہدی للمتقین، اے سراپا ہدایت ہے لیکن ہے متقینہ دے واسطے. متقینہ دی نشانی اگلی آیت دے وچ اللہ نے دسی. متقینہ دی نشانی ہے الذین یؤمنون بالغیب، جڑے رب دے اوتے غیب تے ایمان رکھ دے نے. یہ متقینہ دی نشانی ہے. پہلی نشانی الذین یؤمنون بالغیب، دوسری نشانی رب نے دسی ویقیمون الصلاۃ، اور نمازاں نو قائم کر دینے. تیسری نشانی متقینہ دی دسی ومما رزقناہم ینفقون، جو اللہ تعالیٰ نے انہاں نو پاکیزہ روزی عطا فرمائی ہے، پاکیزہ رزق عطا فرمائی ہے، او دے وچوں اللہ دی رضا دی خاطر اللہ دی راہ دے وچ خرچ کر دے نے. اور انہاں لوگوں دی نشانی والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون. او مومنہ دی یہ بھی نشانی ہے جو نازل ہوئے ہے انہاں دے اتے او دیتے بھی ایمان رکھ دینے، جو انہاں تو قبل نازل ہوئے ہے او دیتے بھی ایمان رکھ دینے. وبالآخرۃ هم یوقنون، اور آخرت تے بھی یقین رکھ دینے. یہ نشانیاں جیڑے آخرت تے بھی یقین رکھ دینے، پھر او آخرت دے حساب تے بھی یقین رکھ دینے کہ آخرت نو حساب ہونا ہے، ایک ایک دن دا حساب ہونا ہے، ایک ایک سا دا حساب ہونا ہے، ایک ایک عمل دا حساب ہونا ہے، روزی دا حساب ہونا ہے، ایک ایک گل دا حساب ہونا ہے. جی میں بندے نے زندگی بسر کیتی ہے، حتیٰ کہ نماز دا حساب قیامت والے دن پہلا نماز دا حساب ہوئے گا. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا قیامت والے دن جیڑا سب تو پہلے سوال ہوئے گا وہ نماز دا سوال ہوئے گا. لیکن اس تو پہلے قبر دے وچوں اٹھ دیاں 5 سوال ہون گے. وہ 5 سوال جڑے نے او دے وچ پہلا سوال یہ ہوئے گا، اللہ فرمائے گا میں تینوں زندگی بخشی ہے، 10 کیڑے کمائے چلائیا.
میں جڑی تینوں زندگی عطا کیتی ہے دس کیڑے کماں دے وچ لائیا، پھر اوتھے جواب دین بڑا اوکھا ہو جائے گا۔ اوتھے کی آکھاں گے اسا دکانداریاں چوں زندگی خرچ کر چھڑیے، اسا او دغا بازیاں چ زندگی خرچ کر چھڑیے، اسا کاروباراں چ زندگی خرچ کر چھڑیے۔ اللہ تعالیٰ فرمائے گا اور رزق دا ذمہ تے میں اپنے ذمے لے آیا سی، روزی دا ذمہ میں اپنے ذمے لے آیا سی، پالن دا ذمہ میں اپنے ذمے لایا سی، تو کیڑے کمچ خرچ کرتا رہے؟ کیا تم میرے تے یقین نہیں رکھتا؟ الذین یؤمنون بالغیب۔ اوتے کی جواب دیاں دے؟ اوتے کی جواب دیاں دے؟ خدا کے بندو ذرا دیکھو، نماز دین دا ستون ہے، نماز دین دا ستون ہے، نماز آقا علیہ السلام دیاں اکھاں دی ٹھنڈک ہے۔ اسا آقا نو خوش تا کرنا چاہنے ہیں لیکن آقا نو ٹھنڈک پہنچائی دی کدی سوچی نہیں، اس طرح آقا خوش ہے۔ تو بیلیو نماز اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر سب تو زیادہ نماز دا حکم فرمایا، سب تو زیادہ نماز دا 700 تو زائد مرتبہ، 700 تو زائد مرتبہ نماز دا حکم نازل ہوا ہے۔ اتنا کسے اور بھی شریعت اسلام دے رکن دا حکم نازل 700 تو زائد مرتبہ۔ کدے نماز قائم کرو، کدے رکوع کرنا دے نال رکوع کرو، ٹھیک ہے، نماز پڑھو، دن دے کناریاں دے وچ، رات دے کچھ حصے دے وچ اللہ تعالیٰ نے تبیہاں کیتیاں۔ میں ہن وہ آیات اس تو میں اپنے موضوع نو نا ٹائم دے وچ رکھنا چاہنا، اگے میں ترتیب نہیں دے رہا، دے جو میں تے انشاءاللہ ترتیب بھی دیاں گا۔ اللہ تعالیٰ نے 700 تو زائد مرتبہ، اچھا 700 تو زائد مرتبہ حکم کدھا ہے؟ نماز دا ہے۔ ساڑھے کان تے جو نہیں رنگ دی، کوئی میں ایسی تھاں وکھاؤ جتھے اذان نہ سنی دی ہوئے، کوئی تھاں وکھاؤ جتھے اذان، اذان دا مطلب کی ہے؟ اذان دا مطلب کی ہے؟ اذان ہے کدی؟ اذان کدی ہے؟ نازل میرے رب نے فرمائی، اذان بھی نازل میرے رب نے فرمائی۔ اس وقت جدو مشورے ہو رہے سن نماز دے واسطے دعوت کیویں دیتی جائے، نماز دے واسطے کیویں بلایا جائے، نماز دے واسطے کیویں بلایا جائے، اس وقت رب تعالیٰ نے اذان نازل فرمائی۔ جدو اذان نازل فرمائی کہ نماز دے واسطے اس طرح بلایا جائے، نماز دے واسطے اس طرح بلایا جائے۔ اچھا اذان ہر جگہ تے سنیندی ہے، بلاوا کدھا ہے؟ جٹ کے بندے اندر رسولی ہوکا ہے، ایویں گل جٹ کے بندے اندر اے رسولی ہوکا، چپ کرو رسولی ہوکا پیا ہوندا ہے، اور صبر کر جاؤ رسولی ہوکا پیا ہوندا ہے۔ رسولی ہوکا ہے کس واسطے؟ تے جی اللہ دا بلاوا تے کس واسطے؟ نماز واسطے۔ اچھا سن دے بھی پے ہاں لیکن ساڈے کان تے جوں بھی نہیں رنگ دی، تے میں دونوں رب دے امر دا وزن نہ دساں؟ 4 منٹ ٹائم دے وچ رب دے امر دا وزن نہ دساں؟ رب دے امر دا وزن کتنا ہے؟ رب دے امر دا وزن کتنا ہے؟ سانو پرواہ کوئی نہیں۔ بخاری شریف دے حدیث پاک، آقا نامدار مدینہ سرور سینہ جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار
ریش مبارک دے وچ چٹے وال آ گئے، سفید وال آ گئے۔ تو صحابہ نے عرض کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کی نے؟ تو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا شیبتنی ہود و اخواتھا، من صورت ہود اور اس دیاں مشابہ صورتاں نے بڈھا کر چھوڑیا ہے۔ کون فرما رہے ہیں؟ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار فرماندے پہنے کہ مینو صورت ہود اور اس دی مشابہ صورتاں نے بڈھا کر چھوڑیا ہے۔ آپ دی پہلے میں طاقت دس دے، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار قوت بدنی اتنی ہے جنت 100 مردان دے برابر۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار دی قوت بدنی اور جنت ایک مرد دی طاقت دنیا دے 1000 پہلوان تمہیں وعدہ ہوندی ہے، اور جنتی ایک مرد دی طاقت دنیا دے 1000 پہلوان تو ود، اور جنتی 100 مردہ دی طاقت اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار دی یہ بدنی طاقت آپ دی روحانی طاقت دا کوئی اندازہ ہی نہیں کر سکتا۔ آپ دی روحانی طاقت تا وراء الورائے، روحانی طاقت دا کوئی اندازہ نہیں کر سکتا۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار دی اے طاقت مبارک دا ذکر کیتا ہے۔ آپ دی اتنے طاقت مبارک ہے، آپ دے جدوں بال مبارک سفید ہوئے تو آپ نے فرمایا سورہ ہود اور اس دی مشابہ صورتاں نے میں نے بڑھا کر چھوڑیا ہے۔ صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا انہاں صورتاں دے اندر قیامت دا زیادہ ذکر ہویا ہے؟ آپ نے فرمایا نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا انہاں صورتاں دے اندر قبر دا زیادہ ذکر ہویا ہے؟ آپ نے فرمایا نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا انہاں صورتاں دے اندر دوزخ دا زیادہ ذکر ہویا ہے، جہنم دا زیادہ ذکر ہویا ہے؟ آپ نے فرمایا نہیں۔ تو صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر اس دی وجہ کی ہے کہ انہاں صورتاں نے اللہ دے محبوب نے بڑھا کر چھوڑیا ہے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا اللہ وحدہ لا شریک مولا نے میں نے حکم فرمایا فاستقم کما امرت۔ کتنے حرف نے فاستقم کما امرتا، آپ فرماندے نے صحابہ کرام نو بس میں نو اے حکم ہویا ہے، انہا لفظہ نے میں نو بڑھا کر چھوڑیا ہے۔ اوہن عربی سان عربی نو سمجھ دے سان اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا ہے میرے رب نے میں نو فرمایا ہے فاستقم کما امرتا، محبوب اوے قائم ہونا ہے جویں ساڈا حکم ہونا ہے، اوے قائم ہونا ہے جویں ساڈا حکم ہونا ہے۔ انہاں لفظاں نے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نو بڑھا کر چھوڑیا، اور تو تے میں کتنی دلیر ہوئے کھلوتے ہاں اللہ دا پورا قرآن سننے ہاں۔ 700 تو زائد مرتبہ ہوئے حکم نماز دا آیا ہے وہ سننے ہاں۔ ساڑھے وار سفید نہیں ہوندے، ساڑھے کن تے جو بھی نہیں رنگ دی، اور 5 مرتبہ سی اذان سننے ہاں۔ ہونتا ایک ایک پنڈ دے وچ 10 مسجداں نے، ہر مسجد دے اندر اذان ہوندی ہے، کسے دے وچ پہلے ہوندی ہے، کسے دے وچ درمیان دے وچ ہوندی ہے، کسے دے وچ آخری وقت دے وچ ہوندی ہے، اذان ضرور ہوندی ہے۔
ایک نماز دیاں کئی اذاناں سنیاں جاندیاں نے مزال کے ساڈے کن تے جوڑیں گے سانو پتہ چلے یاد رکھو یہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار تے رب دے امر دا اتنا وزن ہے تو تسا تے میں کیڑے باغ دی موڑی ہاں اسی اپنے انجام دا اندازہ نہیں کر دے اسے کدے غور و فکر نہیں کیتا آخر دے اندر ساڈا حساب کیویں ہونا ہے کدے غور و فکر نہیں کیتا تو بیلیو اول رکن کیے تو ماشاءاللہ ماشاءاللہ ہن اے دے تے تعامل ہی اتنا کوئی کسے مسجد جگہ ہی نہیں لبدی نماز دے ٹائم تے یہ میں گل ہے انہاں عمل کسے مسجد جگہ ہی نہیں لبدی نماز دے ٹائم تے کیونکہ اسی بالکل پابند اسی تو رب تو ڈرن والے جیڑے تو پوچھو جی میں رب تو سوا کسے تو نہیں ڈردا میں رب تو سوا کسے نماز پڑھنا نہیں ڈر کے دے میں رب تو سوا کسے تو نہیں ڈردا سچ بولنا نہیں جھوٹ بھی بول لینا پھر ڈر کے دے گیا میں رب تو سوا کسے تو نہیں ڈردا کسے دا حق تو نہیں کھاندا کدی ہو جاندا ہے با میں کردا روز ہوئے کدی ہو جاندا میں ڈر کے دے گیا عجیب گل ہے ساڈا دگلا پن اس واسطے بزرگ فرماندے نے جے کفر ہوئے تے ابو جہل جیسا ہوئے کفر ہوئے تے ابو جہل جیسا اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے فرمایا فرعونی اشد فرعون موسیٰ میرا فرعون موسیٰ دے فرعون تو سختے موسیٰ دا فرعون جدو ایک گوتا آیا اس تو میں اعلان کر دیتا اللہ نے قرآن چوی بیان کیتا ہے یا اللہ میں تیرے تے ایمان لے آیا اللہ نے فرمایا ہن تیرا ایمان قبول نہیں یہ میں ایسا بھی آکھنا جدو قبر دے وچ گرزہ لگنیاں نہیں ہونا سی کرنے ہیں فرشتے آکھنا وقت بزرگ فرمان دین کفر ہوئے تے ابو جہل جیسا ہوئے ایمان ہوئے تے صدیق جیسا ہوئے تو صدقے جاؤں بیلیو اس سے واسطے بزرگ فرمان دین چھوڑ کے دو رنگی یک رنگ ہو جا چھوڑ کے دو رنگی یک رنگ ہو جا یا سراسر موم ہو جا یا سنگ ہو جا وما علیہ الا البلاغ